بسم اللہ الرحمن الرحیم الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک وقال النبی صلی اللہ علیہ وسلم اوتیت جوامع الکلم ونصرت بالرعب وَأُحِلَّتْ لِيَ الْغَنَائِمُ وَجُعِلَتْ لِيَ الْأَرْضُ مَسْجِدًا وَطَهُورًا وَأُرْسِلْتُ إِلَى الْخَلْقِ كَافَّةً وَخُتِمَ بِيَ النَّبِيُّونَ أُوتِيتُ الشَّفَاعَةَ وقال النبي صلى الله عليه وسلم ثلاثون كذابون دجالون كلهم يزعم أنه نبي انا خاتم النبیین لا نبی بعدی وقال النبی صلی اللہ علیہ وسلم ان لی اسماء انا محمد وانا احمد صلی اللہ علیہ وسلم وانا الماحی یمحو اللہ بی الکفر وانا العاقب لیس بعدہ نبی۔ سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لاجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر ہے، علی کل شیء قدیر ہے، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ہے، ابد تک کلہ رہے گا، قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسے اج دا اے ختم نبوت دے حوالے نا جس پروگرام دا انعقاد کیتا گیا ہے اور میری جماعت دے عظیم عالم دین حضرت علامہ مفتی مولانا نصر اللہ عزیز صاحب حفظہ اللہ اور انہاں دے بزرگ مولانا عبد القادر صاحب، ڈاکٹر غلام قادر صاحب جو کہ اس مرکز دے بانی اور اس پودے نو لگان والے، اللہ تعالیٰ انہاں دی قبر نو جنت دی کیاری بنائے۔ اللہم ادخلہ الجنت الفردوس وعیذہ من عذاب القبر ومن عذاب النار۔ اللہم نور قبرہ، اللہم برد قبرہ، اللہم وسع قبرہ، اللہم اجعل قبرہ روضۃ من ریاض الجنہ۔ اور ماشاءاللہ یہ قرآن و حدیث دا عظیم مرکز اور یہ عظیم ادارہ ہن جس ادارے دی آپ یاری ماشاءاللہ حضرت مولانا نصر اللہ عزیز صاحب حفظہ اللہ کر رہے ہیں، اللہ تعالیٰ انہاں کو بھی، انہاں دی اولاد کو بھی اللہ دین دا کم زیادہ تو زیادہ لائے۔ تو ختم نبوت ہر مسلمان دے عقیدے دا حصہ ہی نہیں بلکہ عین عقیدہ ہے۔ جس انسان دے عقیدے دے اندر ختم نبوت شامل نہیں وہ بندہ صحیح معنی اچ مسلمان نہیں، کیونکہ کلمے دے جز نے دو، لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، تے پورے کلمے تے اللہ نے نقطہ نہیں پایا، نہ اوپر نہ نیچے، لا الہ الا اللہ محمد رسول اللہ، نقطے تو خالی ہے۔ یہ دی حکمت کی ہے
کہ رب نو اپنی شراکت اور مصطفیٰ دی شراکت ایک نقطہ بھی گوارا نہیں. تے جس رب نو نقطہ گوارا نہیں انہوں 2-2.5 من دا شریک گوارا. بولو تو صحیح نہ کی ہویا ہے. شریک گوارا نہیں. جس طرح اللہ اپنی ذات صفات بات دے لحاظ نہ لا شریک ہے، بے عین ہی ساڈے محبوب بھی اپنی ذات بات اور اوصاف دے لحاظ نہ لا شریک نے. ایویں سمجھو کہ اللہ عرش تے کلا ہے تے ساڈا محبوب فرش تے کلا ہے. اللہ علا کل شیء قدیر ہے تے ساڈا محبوب سراج منیر ہے. او سبحان ربی العظیم ہے، اے انک لالا خلق عظیم ہے. او غفور الرحیم ہے، اے رؤوف الرحیم ہے. او مختار کل ہے، اے امام کل ہے. او غوث اعظم ہے، اے امام اعظم ہے. او دستگیر ہے، اے پوری دنیا دا پیر ہے. او اپنی خدائی چ کلا ہے، اے مصطفیٰ مصطفائی چ کلا ہے. کوئی ثانی نہیں کائنات دے اندر ساڈے محبوب دا. لا الہ الا اللہ مشکل کشا حاجت روا مختار کل گنج بخش رنج بخش و کلا ہی ہے. محمد الرسول اللہ رہنما پیر مطاع پوری کائنات دا رہبر اکو ہی ہے جدا نام نامی اس میں گرامی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. اور اس پیغمبر تے ذکر نو اللہ نے پوری کائنات دے اندر بلند کر دیتا ہے. میں بات عموماً کہی نہ ہونا کہ انسان دنیا دے اندر جنم لیندا ہے نا تو دے سجے کان چ اذان کہی جاندی ہے. وہ دنیا چ آیا ہے تو دے کان چ 2 آوازاں پئیاں نے اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ. کہ دنیا چاہنے والے خواہ تو اہل حدیث دے گھر آئے ہیں خواہ تو بریلوی دیوبندی دے گھر آئے ہیں دنیا دے اندر کسے گھر چوی آئے ہیں اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ. ایک نو پوجنا ہی ایک نو پوچھنا ہی. پوجن واسطے رب ذوالجلال کافی ہے تے پوچھن واسطے آمینہ دا لال کافی ہے. گل دی سمجھ آ رہی جے؟ ماشاءاللہ جاگن ہی دے ہو نا. تو میں انشاءاللہ تعالی چاہواں گا کہ اپنی گفتگو نو یہ دے اردا گردی رکھاں. قرآن چاہے الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک. جدو یہ صورت نازل ہوئی تے اللہ نے جبریل نو بھیجیا میرے محبوب جاؤ میرے نبی نو پوچھ کے آؤ تھوڑا ذکر کنا کو بلند کراں تے کیویں بلند کراں. تو جدو نبی علیہ السلام نو جبریل نے پوچھا تے جبریل نو اگو آقا فرماندے نے اللہ عالم. جبریل اللہ زیادہ جاندا ہے کہ انہیں ذکر کیویں بلند کرنا ہے کس طرح بلند کرنا ہے. تو پھر اللہ نو جا کے جبریل نے کہا تھوڑے محبوب نے یہ فرمایا تو اللہ نے اگر میں جاننا تو پھر میرے محبوب نو کہہ دیو اذا ذکرت ذکرت معی. محبوبہ جتھے میرا ذکر ہوئے گا اتھے نال تیرا ذکر بھی ہوئے گا. اگر مؤذن 5 ٹائم اشہد ان لا الہ الا اللہ کہے گا تو نالو 5 ٹائم اشہد ان محمد رسول اللہ بھی کہے گا. ہن پاکستان دے اندر ہی نہیں پوری آل ورلڈ دنیا 24 گھنٹے اذان گونج دی ہے. یہ گل میری دھیان نہ سن لو. اگر ایتھے عشاء دا ٹائم ہے تو بعض جگہ تے مغرب دا ٹائم ہے. کتے مغرب دا ٹائم ہے کتے عصر دا ٹائم ہے کتے عصر دا ٹائم ہے کتے زور دا ٹائم ہے کتے زور دی اذان ہو رہی ہے کئی ملکاں فجر دی اذان شروع ہو جاندی. یعنی 24 گھنٹے اذان گردش کر دی ہے. تے پھر 24 گھنٹے ساڈے محبوب دا ذکر آسمان دیاں بلندیاں سمندراں دے جزیریاں تے پہاڑاں دیاں چوٹیاں ساڈے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا ذکر 24 گھنٹے ہو رہے ہیں. اور دنیا دی کوئی طاقت آپ دے ذکر نو دبا نہیں سکتی مٹا نہیں سکتی. وہ لوگوں کائنات دے اندر جنہیں پیغمبر نو مٹایا ہے کم ہمتے نے وہ لوگ جڑے شکوا کرن مقدراں دا اگن والے اگ پیندے نے سینہ چیر کے پتھراں دا. جڑا مرضی آئے آن کے مٹان دی کوشش کرے دبان دی کوشش کرے پیغمبر دا نام مٹان والے خود مٹ گئے.
یہ دبان والے خود دب گئے. کوئی بھی مسلمان ہے وہ دے گھر چو نبی دا ذکر شروع ہو جاندہ ہے. بچے دے کان چ اذان ہوئی ذکر مصطفیٰ ہے, بچہ بولن لگدا ہے تے ماں دیے پتر پڑھ لا الہ الا اللہ محمد رسول اللہ, یہ دی توتلی جی زبان چو ذکر مصطفیٰ ہے. بچہ جدو مرکز پڑھنے واسطے آندا ہے, مدرسے پڑھنا آندا ہے, قاری صاحب انہوں نماز یاد کراندے نے, سبحانک اللہ تو شروع ہوندی ہے, اتحیات تے پہنچدا ہے التحیات للہ والصلوات والطیبات. ذکر خدا ہے مرآت المدفاتی مشکات دی شرح ملا علی قاری حنفی نے لکھے ہے. نبی علیہ السلام آسمان تے جاندے نے تے اللہ پاک نہ ہم کلام ہوئے 70,000 پردہ ہے. اللہ دے پیارے پیغمبر فرماندے نے التحیات للہ والصلوات للہ والطیبات للہ. قولی فعلی مالی باتاں ساریاں اللہ تیرے واسطے. اللہ دے نے میرے محبوب 3 چیزاں لے کے آئے ہو تے 3 چیزاں میرے کولوں بھی لے جاؤ. السلام علینا وعلا السلام علیکا ایہا النبی ورحمت اللہ وبرکاتہ. میرے محبوب پیغمبر تھوڑے تے سلامتیاں ہون, تھوڑے تے میریاں رحمتاں تے برکتاں ہون. اگے توجہ ادھر میرے ور رکھیا جے. آقا فرماندے نے اللہ میرے تے سلامتی نہیں, میرے تے رحمتاں تے برکتاں نہیں, بلکہ السلام علینا وعلی عباد اللہ الصالحین. اللہ میری امت دے نیک بندے, محدثین نے لکھا ہے تو مراد نبی دے صحابہ بھی نے, امت دے نیک لوگ بھی نے. اللہ اونا تے بھی تیری سلامتی ہوئے. تے تھلیوں جبریل بولے اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدن عبدہ ورسولہ. جبریل نے اس مکالمے دی گواہی دی تھی. آواز آن دی ہے جبریل جڑی تو گواہی دیتی ہے تیری گواہی چ پہلے ذکر خدا دا ہے بعد چ ذکر مصطفیٰ دا ہے. تیری گواہی منو انی پسند آئی ہے جبریل, میں تیری گواہی نو بھی قیامت تک اپنی نماز دا حصہ بنا چھڑیا ہے. نماز دے اندر بھی پہلے ذکر خدا دا ہے بعد چ ذکر مصطفیٰ دا ہے. آئیے اگے چلا. جدو بچہ جوان ہوندا ہے نکاح دے خطبے چ پہلے ذکر خدا دا ہے بعد چ ذکر مصطفیٰ دا ہے. بندہ دنیا تو فوت ہو گیا ہے پہلی تکبیر تو بعد ذکر خدا دا ہے. جنازے دی پہلی تکبیر تو بعد سورت فاتحہ پڑھی جاندی ہے, کوئی قرآن دی سورت پڑھی جاندی ہے. دوجی تکبیر تو بعد اللہم صلی علی محمد وعلی آل محمد, پھر ذکر مصطفیٰ موجود ہے. یعنی جنازے دی دوجی تکبیر تو بعد ذکر مصطفیٰ ہے. بندہ قبر دے اندر لایا جا رہا ہے, جدو میت نو قبر چ اتاریا جاندا ہے کی پڑھ دے ہو بسم اللہ وعلا ملت رسول اللہ. پھر ذکر مصطفیٰ ہے. لاچ رکھ کے منا موئی مٹی پہ جاندی ہے. آسمان تو فرشتے آ جاندے نے, منکر نکیر آ جاندے نے, یا مبشر بشیر فرشتے دو آندے نے. آن کے پوچھتے نے من ربوں کا تیرا رب کون ہے؟ اندر ربی اللہ. ما دینوں کا تیرا دین کیڑا؟ دینی علی اسلام. من نبیوں کا تیرا نبی کون ہے؟ اندر نبی محمد صلی اللہ علیہ وسلم. آئیے ماں دی مہت تو لگ کے قبر دی لاہت تک, مہت تو لاہت تک پہلے ذکر خدا دا ہے بعد چ ذکر مصطفیٰ دا ہے. اے جے ذکر مصطفیٰ صلی اللہ علیہ وسلم. دنیا دے اندر کوئی جگہ ایسی نہیں جتھے ذکر مصطفیٰ نہیں. میں کیوں نہ کہہ دیاں محبوب جی وہ اذان نہیں ہوئے گی جدے اندر ذکر مصطفیٰ نہیں ہوئے گا, وہ تکبیر نہیں ہوئے گی جدے اندر ذکر مصطفیٰ نہیں ہوئے گا, وہ نماز نہیں ہوئے گی جدے اندر ذکر مصطفیٰ نہیں ہوئے گا, وہ تقریر نہیں ہوئے گی جدے اندر ذکر مصطفیٰ نہیں ہوئے گا, وہ ذکر نہیں ہوئے گا جدے اندر ذکر مصطفیٰ نہیں ہوئے گا, وہ فکر نہیں ہوئے گا جدے اندر ذکر مصطفیٰ نہیں ہوئے گا. اذا ذکرت ذکرت معی, سونیا جتھے میرا ذکر ہے اتھے تیرا ذکر ہے. مراد کی ہے وہ تھا نہیں جتھے تیرا نا نہیں. علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک.
ترجمہ ہو جائے اندر ورفانا وعدہ کیتا رحمان نے اللہ بابا جی شمشان دی قبر نو اپنے نور نہ منور فرما اوئے اوہ خطابت ہی نہیں چاہیے جی بابے دے شیر نہ پڑھو بول دے نہیں یا علماء اکرام اندر ورفانا وہی لوگ انڈیا دے گانے پڑھ دے نے تقریرہ جی وہ بابا شمشان ہی نہیں مکدا تو انڈیا دے گانے چکی پھرنا پھر جمعے دی حالت انڈیا دے گانے پڑھنے کوئی بندیاں دا کام ہے اندر ورفانا وعدہ کیتا رحمان نے نام تیرے دا کلمہ پڑھنے جہان نے سب تو اچا شان پایا سلطان نے کر کر وچ پہنچے ویکھو نام سرکار دا نام محمد والا صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ کا غور کریا جے توجہ فرمایا جے چار چفیرے پیاں سونے دیاں تمانی خلق مٹھا سو شاید کر دیتا تمانی اللہ لے آوے موقع قدم جا چمانی ہو جائے سمسامی فضل غفار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم اللہ تھانو سارے نو مکے لے جائے مدینے لے جائے ایسے مہینے لے جائے جے نہیں اعتبار چلو مکے شریف نی جس دا بانی نبی سلطان حنیف نی ہر ملکوں پہنچن جوان ضعیف نی کالے تے گورے اوتھے کوئی نہیں نتار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم اچھے کھلو کے ذرا مارو تیان نی اے وچے جے پھر دے ویکو عربی جوان نی گورے نشو نالے رومی پلوان نی شامیاں دا رنگ ویکھو ڈلکاں پہ امار دا نام محمد والا ورفانا پڑھ لو لاکا ذکرک آؤ میرے نبی دا ذکر اللہ نے ادو بلند کیتا ہے جدو اجے زمین آسمان بھی نہیں بنیا کوئی نبی بھی دنیا تے جلوہ گر نہیں ہوئے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لما آتیتکم من کتاب و حکمت ثم جاءکم رسول مصدق لما معکم لتؤمنن به ولتنصرن قال اقررتم واخذتم على ذلكم إصري قالوا اقررنا قال فشهدوا وانا معكم من الشاهدين اجے کائنات تکبیر شان رسالت کوئی محمد یوسف بسروری کوئی نبی حبیب الرحمان جزدانی یاد کراتا حبیب الرحمان جزدانی جی کب وہ زندہ اور کوئی نبی بھی اجے دنیا تے جلوہ گر نہیں ہوئے توجہ کوئی نبی بھی دنیا تے جلوہ گر نہیں ہوئے تے گلہ میرے نبی دیاں ہو رہی ہیں سارے نبیاں نو بلایا ہے بابا جی آندے نے کاف کن دیاں منزلہ اجے پہلیاں زل
काफ कुन दियां मंजिलां अजे पईलियां सन जदों मेरे मुहम्मद दी लोई होई सी रब ने लिख दिता खत्म रिसालतां च मिट्टी आदम दी जदों अजे गोई होई सी आया पूरे जहान दा चन्न बन के जिदी विच बाइबल पेश गोई होई सी शमशाम जमीन नू पाग लग गए जेड़ी मुदतां दी अगे मोई होई सी फरमाया मेरे आका अलैहिस्सलाम आए नहीं सारे नबियां नू इकट्ठा कर लिया है ऐ मेरे आदम ऐ मेरे मूसा ऐ मेरे ईसा ऐ मेरे हूद ऐ मेरे शुएब जी जी अल्लाह जी इन्हां नबियां च काना भी है सी ओ बोलो ते सही आ जेड़ा अखों लभे ना नूर बीबी अखों काना ते आंदा मैं नबी हां वो बोलते नहीं असी इस कंजर नू नबी मानते नहीं एक कंजर है जेड़ा इनू कंजर नहीं आंदा वो भी कंजर है बोलते नहीं गल की समझ आउण डई जे कोई ना हाँ इनू कंजर कहना भी अल्लाह बंदे 10 नेकियां मिलदियां इनू कंजर को हाँ जी एक बत्ती वाला ट्रक मोटरवे वाले सड़क ते नहीं चढ़न देंदे ही एक बत्ती वाले कंजर नू नबी किवें मान लईए वो गल अकल दी करो और मुआजना कर दिओ साडे महबूब ना जिदे हुसन दियां धुम्मां रब ने कायनात दे चप्पे चप्पे च पा छड़ियां ने सही बुखारी उठाओ नबी अलैहिस्सलाम ने आखिरी लम्हात के अंदर अपने हुजरे दी बारी दे पर्दे नू परां कीता सहाबा दा जम्मे गफीर वेख के हजरत अबू बकर दी इमामत वेख के आका मुस्कुराए मुस्कुराने ते नजर हजरत अनस दी पै गई रजी अल्लाह तआला आंदे ने मैं टूटियां वाली जगह ते खड़ा ते पैगंबर दा मुस्कुराना एवें लग्या जिवें कुरान दा वर्का हुंदा सुभान अल्लाह सुभान आंदे उस पैगंबर दे हुसन दी गल करा रात खत्म हो जाए नबी दा जमाल खत्म ना होए पैगंबर दा जमाल इतना अल्लाह है ते नबी दा कमाल कितना अल्लाह होएगा मेरे भाइयों जरा मेरे नाल चलते जाओ ना आका अलैहिस्सलातु वस्सलाम आए नहीं तज़किरे पहले हो रहे ने फरमाया मेरे आदम जी जी अल्लाह जी फरमाया जदों आ जाए थोड़ियां नबूवतां किताबां शरीयतां दा सिक्का जारी और सारी होए इस दौरान सुम्मा जाअकुम अरबी ग्रामर की रूह ना सुम्मा तराखी वास्ते होंदा है ते अगे नून सकीला दा लिया के ना लत्तों में नुन्ना रब ने भार पा के नबियां नाल गल कीती पोले पैरी गल नहीं कीती रब ने भार पा के फरमाया मेरे नबी दे आन तो बाद तुसा अपनियां नबूवतां दे सिक्के नहीं चलाने अपनियां किताबां दियां मोहरां बोलो नहीं चलानियां ओदे आन तो बाद सारा कुछ छड़ के आमीना दे लाल मुहम्मद दा ताबेदार बन जाना हुण आदम दुनिया तो गए नबूवत गई 10 सहीफे गए हजरत नूह दुनिया तो गए नबूवत गई किताबां गईयां हजरत मूसा दुनिया तो गए नबूवत भी गई तौरात भी गई आइए हजरत ईसा अलैहिस्सलाम आसमान ते उठाए गए ने लोगों नाल ही अपनी नबूवत भी लै गए अंजील भी नाल ही लै गए नबी शीश के 50 सहीफे नबूवत नाल ही गई नबी इदरीस के 30 सहीफे नबूवत नाल गई इब्राहिम के 10 सहीफे नबूवत नाल गई फैसलाबादियों आमीना दा लाल दुनिया तो टुर गया आप दी नबूवत भी क़यामत तक है आप दी शरीयत भी क़यामत तक है नवा नबी भी नहीं आना ते नवा दीन भी आप दा दीन आखिरी दीन अल यौमा अकमलतु लकुम दीनकुम व अतममतु अलैकुम निअमती व रज़ीतु लकुमुल इस्लाम दीना मेरे महबूबा अज दे दिन थोड़े ते अपने दीन नू मुकम्मल कर दिता
ہن وہ دین مکمل ہے. دین کی ہے؟ جدو یہ آیت نازل ہوئی تو آقا علیہ السلام خطبہ حجۃ الوداع ارشاد فرما رہے تے اس طرح ادھر میرے وال ویکھو آقا نے اپنی انگل نو آسمان دی طرف اٹھایا اللہم اشہد اللہم اشہد اللہم اشہد 3 دفعہ گیا اللہ تو گواہ بن جا اللہ جی تو ہی گواہ بن جاؤ تو ہی گواہ تے 1.25 لاکھ صحابہ دا مجمع لاکھ سوا فرمایا تسی بھی گواہ بن جاؤ. کس چیز دی گواہی؟ اللہ جویں تو آسمان تو دین اتارے ہے میں من وان اوویں ہی انہاں تک پہنچایا ہے. میں محمد نے وعدہ بھی نہیں کیتا گھاٹا بھی نہیں کیتا. وعدہ گھاٹا کرن دی اجازت رب نے اس نبی نو نہیں دیتی تے مولوی تینوں دے چھڑی ہے. تو جدھروں مرضی دین ودائیں تینوں پوچھنے والا ہی کوئی نہیں. وہ بول دے نہیں. کیڑے ویلے امام مالک رحمہ اللہ منو یاد ہے فرماندے نے لوگوں جن نے اسلام دے اندر بدعت نو ایجاد کیتا ہے پھر انہیں کیا فقد را حسنۃ نے بدعت حسنہ اصل دے اندر اس بدعتی دا عقیدہ ہے قد خان محمد معاذ اللہ نبی نے ساڈے تک دین پہنچان لگے خیانت کیتی ہے پورا تے اسی کرن ڈے ہیں تے چے جائے کہ دین مکمل ہویا کہ نہیں. دین مکمل ہے. حضرت جن نے لینا ہے دے وچوں لے جن نے دینا ہے دے وچوں دے. وہ بول دے نہیں یار. اور اے دین قیامت تک جن نے باطل ادیان نے اونا تے میرے پیغمبر دا دین غالب ہو کے رہے گا. غالب رہے گا. لوکاں دے دین زمین تے بڑے اہل حدیث دا مسلک کرشے بری تے بڑے ہیں. میں دین انہوں منے ہے جڑا جبریل لے کے محمد دے قلب اتر کسے مولوی دی بات نو آہاں دین نہیں منے ہے. کوئی ٹوپی پا کے آ جائے تے آکھے میری بات دین ہے. کوئی سرما پا کے آ جائے میری بات دین ہے. کوئی پان کھا کے آ جائے میری بات دین ہے. اسی مفتی مولوی امام اج دے بڑے پیر گدی نشین دی بات نو دین مننا گے لیکن مور مدینے والے مصطفیٰ دی ہوئے گی. پھر جدے تے مور نبی دی نہیں اسی انہوں دین منن واسطے تیار نبی دا دین غالب رہے. کتے لکھیا ہے فرمایا ہو والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون. والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ الکافرون. والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا. کنیا جگہ تے آیت آئی ہے قرآن دی؟ 3 جگہ تے. پہلی جگہ تے آئی ہے سورت توبہ چ. حضرت دوجی جگہ تے آئی ہے سورہ فتح چ سورہ صف چ. تیسری جگہ تے آئی ہے سورہ فتح چ. فرمایا مومنو توبہ تسی کر لو صاف بندی تسی کر لو تے فتح میں دے دیاں گا. سمجھ آ رہی ہے کوئی؟ نبی دا دین ہمیشہ غالب رہے گا. میرے پیغمبر دا دین توجہ آخری دین ہے. نبی دی شریعت آخری شریعت ہے. پیغمبر دی امت آخری امت ہے. قرآن آخری کتاب ہے. نبی دی مسجد انبیاء دے وچوں آخری مسجد ہے. ہن قیامت تک نوی مسجد بھی کسے نبی دی بننی نواں کتاب بھی آسمان تو اترنی نوی امت بھی آنی نوی شریعت تے دین بھی آنا نہیں تے نواں نبی بھی قیامت تک آنا نہیں. اللہ نے دروازہ بند کر دیتا ہے. ہن کو آکھے کہ میں نبی ہاں کو کسیٹی دا پتر آکھے بھی میں نبی ہاں. 1891 دے اندر پہلا انہیں جدو عیسیٰ ہون دا دعویٰ کیتا 1891 2 کتابیں انہیں لکھیا ایک ازالہ اوہام تے دوجی فتح اسلام. یہ مرزے دیاں پہلیاں کتاباں سن جدے اندر انہیں کیا سی میں عیسیٰ بن کے آیا
تے حضرت عیسیٰ علیہ السلام نے قرب قیامت آنا ہے. توجہ, قرب قیامت حضرت عیسیٰ علیہ کتنے آؤ گے؟ دمشق دے اندر ایک مینار ہے, وہ مینار بن چکے ہے, فرشتیاں دے پراں دے اوتے اس طرح ہاتھ رکھیا ہوئے گا, حضرت عیسیٰ دا نزول ہوگا. دوجی روایت چاہتا ہے پوڑی سیڑھی لگے گی آسمان تک, سیڑھی دے ذریعے اترن گے, سر دے والا چو پانی نچڑ رہا ہوئے گا, اس مینارے نہ سیڑھی لا کے مومنین حضرت عیسیٰ نو اتارن گے. فجر دی اذان ہو چکی ہوئے گی, فجر دی نماز دا ٹائم قریب ہوئے گا, یعنی اذان تو بعد تے فجر تے نماز تے اذان دے درمیانے وقت حضرت عیسیٰ دا نزول ہونا ہے. امام مہدی جنہ دا اصل نام محمد بن عبداللہ ہوئے گا, مصلی امامت تے کھڑے ہون گے نماز پڑھان واسطے. حضرت عیسیٰ علیہ السلام نو آؤندیاں ویکھن گے, مصلی چھڈ کے پراں ہو جان گے, کہن گے آجو تسی نبی ہو, تسی نماز پڑھاؤ. حضرت عیسیٰ علیہ السلام کہن گے نماز تسی پڑھاؤ, اج میں تھوڑے مگر پڑھن واسطے آیا, کیوں؟ اج میں نبی بن کے نہیں آیا, محمد دا امتی بن کے آیا. بن کے آیا, امتی بن کے آیا. کنے کہنا ہے؟ بولو. حضرت عیسیٰ علیہ السلام نے کہنا ہے کہ میں کی بن کے آیا؟ میں امتی بن کے آیا, نبی بن کے نہیں آیا. ہن نبی کہہ رہا میں امتی بن کے آیا, تے ایک امتی کہہ رہا کنجر میں نبی بن کے آیا. بول دے نہیں. حضرت عمر بن خطاب نے تورات دا ورقہ پڑھیا, جگاں دے پیر دی نظر پہ گئی, چہرہ سرخ ہو گیا. تے کوئی ارادہ تا نہیں, بس اوویں پیا ہی پھڑ کے پڑھنا پے, کوئی ارادہ تا نہیں. تے آقا فرماندے نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے عمر تیری ماں تینوں گم پائے نبی دے چہرے وال ویکھ. آقا دے چہرے تے میرے عمر نے ویکھیا کی پڑھیا, رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا. ایک اور حدیث سن لو, جڑا بندہ ایک کلمے فجر تے مغرب تو بعد 3 دفعہ پڑھدا ہے, 3 دفعہ پڑھدا ہے, آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا, بندہ آئے گا, میں اس بندے نو بازو تو پھڑ کے جنت چ داخل کر دیاں گا. اور اللہ اس بندے نو کھلار کے کہن دے بھی دس کیویں راضی ہوندا ہے. اللہ بالکل سکے بند روایتاں نے دوویں. حضرت عمر نے گل کہی, آقا فرماندے نے عمر اے تے تورات صاحب تورات موسیٰ بھی آ جائے, انہیں بھی آنا ہے, نبی بن کے نہیں آنا بلکہ محمد دا امتی بن کے آنا ہے. اگر موسیٰ دوبارہ زندہ ہو کے آ جائے, عمر تسی منو چھڈ کے موسیٰ دی پیروی کرو, موسیٰ دے پیچھے لگ جاؤ, میرا دروازہ چھڈ کے موسیٰ دے دروازے تے چلے جاؤ, لَزَلَلْتُمْ تسی گمراہ ہو جاؤ گے. اگر نبی نو چھڈ کے نبی دے دروازے تے جایا جائے تے آقا فرماندے نے گمراہ ہو جاؤ گے. اج نبی نو چھڈ کے امتی دے دروازے تے جایا جائے, دسو ادھر تصویراں دا سلسلہ تھوڑا جا مہربانی کرو, سارے بندے تھوڑے ہل ویکھن ڈے نے, توجہ ادھر میرے حال. میں بات کر رہا کہ موسیٰ نبی دا دروازہ چھڈ کے امتی دے دروازے تے جائے, پھر کیڑے ویلے منو شیخ القرآن یاد آئے, اور تساں فیصلہ آپے ہی کر لینا, اے مجلس خاصا آمادی جتھے نیوی پہ گئی نبیاں دی, دس کی رہ گئی گل اماماں دی. جنوں ملے حضوری آقا دی, انہوں کی لوڑ غلاماں دی. آمن حدیث آمن حدیث پیغمبر دی, تینوں عظمت ملے سلاماں دی. یہ بھی اتھے ہی فوت ہوئے, انہاں دی قبر بھی جنت البقیع ہے. یہ میں کہ چلنا تھوڑا اب آج دا دودھ چونے ہیں نا, مولانا محی الدین عبد الرحمن لکھوی کو پتہ لگا کہ محمد حسین پٹالی نے کہا کہ تو مسجد دیا ٹوٹیاں تو پاؤ, پھر تے خالص ہی ہے, زمزم پاؤ, پھر بھی نہیں خالص, زمزم پاؤ پھر تے خالص ہی ہے. نہیں, اور دودھ اوہی خالص ہے جڑا مجھ دے تھنا چو ڈائریکٹ نکلے ہے, تے دین اوہی خالص ہے جڑا محمد دی زبان نبوت چو ڈائریکٹ نکلے.
خالص چھڈ کے نہ خالص دے مگر پھرنا ہے ایک کم نہیں بے شعوریاں دے خالص چھڈ کے نہ خالص دے مگر پھرنا ہے ایک کم نہیں بے شعوریاں دے سنت نبی پاک دی چھڈ کے فتوے منے پیا کنز کدوریاں دے کوئی کھائے چھان پورا چھنے پرے ہوئے چھڈ کے چوریاں دے کوئی پیوے پیا کھٹیاں لسیاں دودھ چھڈ کے مجاں بوریاں دے سلسلہ انبیاء دی اندر ساڈے نبی دی ذات آخری ہے اسی طرح لوگوں سن لو ساڈے پیغمبر دی بات بھی آخری ہے مرزے نے دعویٰ کیتا میں عیسیٰ بن کے آیا یہ دو کتاباں نو جدو پڑھیا نا کنے اہل حدیث دے سرخیل مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ انہاں دا رسالہ چھپدا سی امرتسر دے اندر جدو انہاں نو پتہ لگا انہیں دو کتاباں لکھیاں نے مرزے نے پوچھیا تو دعویٰ کیتا انہیں کیا جی کیتا ہے یہ دیتے سب تو پہلے کفر دا فتوہ کنے لایا ہے مولانا سید نذیر حسین دہلوی رحمت اللہ علیہ نے تحریرن لکھ کے سین کیتے 200 علماء دے سین مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ نے پیدل چل کے پنڈا شہران دے اندر کروائے اور روحانی خزائن تی جلد نمبر 11 یہ بات مرزے نے لکھی ہے میرے سب تو پہلے کفر دا فتوہ لان والے دو وہابی مولوی سن ایک دا نام محمد حسین بٹالوی ہے دوجے دا نام سید نذیر حسین دہلوی ہے اور ختم نبوت دے مورچے تھے فرنٹ صف دے اندر سب تو پہلے جنہاں نے جہاد کیتا ہے وہ اہل حدیث دے علماء نے کیتا ہے اور یہ دو کتاباں دا جواب 1898 دے اندر سب تو پہلے جن نے تائید اسلام کتاب لکھی وہ بھی اہل حدیث دے سرخیل مولانا قاضی سلیمان سلمان منصور پوری رحمت اللہ علیہ اور انہوں نے کتاب چ لکھیا کہ مرزا تو کیا میں عیسیٰ بن کے آیا میں تینوں پشین گوئی دینا تو جب تک زندہ رہے گا نہ مکہ ویکھ سکیں گا نہ مدینہ ویکھ سکیں اور 10 سال مرزا زندہ رہا نہ مکہ ویکھ سکے نہ مدینہ ویکھ سکے تے آخر حضرت عیسیٰ نے کتھے فوت ہونا ہے عرب جنازہ مسجد نبوی چ قبر کتھے بننی ہے روضہ رسول دے اندر 40 سال زندہ رہنا ہے مرزا تو کیا میں عیسیٰ بن کے آیا تو مکہ بھی نہیں ویکھ سکے گا مدینہ بھی نہیں ویکھ سکے اور 1898 دے اندر 93 دے اندر مرزے نے چیلنج کیتا بہت بڑا انہیں کیا آؤ میرے نہ مناظرہ کرو میں دلائل دینا کہ میں نبی بن کے آیا اور اس ٹائم مولانا قاسم نوتوی بھی زندہ سا مولانا احمد رضا خان بریلوی بھی زندہ سا مزے دی بات یہ دے چیلنج نو قبول کنے کیتا ہے مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ سب تو پہلے امرتسر دی عیدگاہ دے اندر اے دے نا مبالغہ کرنے والا اہل حدیث عالم دین صوفی عبدالحق غزنوی رحمت اللہ علیہ سب تو پہلے جنہیں مبالغہ کی تھا اور یہ دے چیلنج نو 11 دن تک مولانا مناظرہ ہویا مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ دا کنے دن 11ویں دن مرزا کے چڑھ کے نسیا مولانا فرمان لگے میں تیرا چیلنج قبول کیتا ہے ہن میرا چیلنج ایک تو بھی قبول کرنا ساڈے کالم دین نے انہاں نہ تو مبالغہ کر مبالغہ کرن تو بعد اگر تو 10 دن زندہ رہ جائے نا تو میں مسلک اہل حدیث چھڑ دیاں ہن وہ عالم دین کیڑے سن مولانا محی الدین عبد الرحمن لکھوی رحمت اللہ علیہ مولانا معین الدین لکھوی دے دادا جان اور مولانا نو موت کتے آئی مولانا محی الدین عبد الرحمن لکھوی روضۃ من ریاض الجنہ دے اندر سجدے دی حالت فوت ہوئے نے انہاں دی قبر کتے بنی جنت البقیع دے اندر مولانا محی الدین عبد الرحمن لکھوی انہاں دے بیٹے سن مولانا محمد علی مدنی لکھوی یہ بھی اتھے ہی فوت ہوئے نے انہاں دی قبر بھی جنت البقیع ہے یہ میں کہ چلنا تھوڑا سنان لگا مولانا محی الدین عبد الرحمن لکھوی کو پتہ لگا کہ محمد حسین بٹالوی نے کہا کہ تو 10 دن زندہ رہ جائے مرزے نو تو میں مسلک اہل حدیث چھڑ دیاں گا کہنے لگے محمد حسین تو انہوں ٹائم ہی بڑا لمحہ دے چھڑیا انہوں کنجر نو 3 دنوں دا ٹائم دے نے دوجے دن ہی پھڑک جانا ہے
انہیں دجے دن ہی پھڑک جانا ہے. زہد اور تقوی ویکھو اہل حدیثو تھوڑے علماء. جدوں اینو پتہ لگا مرزا نو اینو بڑی تکلیف ہوئی. کہنے لگا میرے تے اج نا الہام ہویا وہی آئی ہے کہ مولانا محی الدین عبد الرحمان لکھوی دے گھر اولاد نہیں ہو سکتی. اینو کیا بھی تینوں کیویں پتہ ہے؟ میرا ایک فرشتہ ہے ٹیچی انہیں آن کے دسیا. فرشتے دا نام کی ہے؟ ٹیچی. اگے ہن گل لگی جاؤ. اللہ نے 10ویں مہینے چ بیٹا دیتا جدا نام سی مولانا محمد علی مدنی لکھوی رحمت اللہ علیہ. محمد علی اے مولانا معین الدین لکھوی دے باپ سن اور مدینہ یونیورسٹی دے اندر پڑھے نے. اے تقریرہ چاہندے ہوندے سن لوگو مرزے نو جھوٹا کرن واسطے رب نے مینوں بھیجیا. مرزے نے کہا سی کہ میرے باپ دے گھر اولاد نہیں ہونی. اللہ نے 10ویں مہینے بھیج کے مرزے دے منہ دے اوتے تھپا لا دیتا تو جھوٹ ہے. میں ہن بھی آنا مرزے جنہ جھوٹا کائنات ہے ہی کوئی نہیں. میں بڑیاں کانفرنساں کہا اتنے بھی کہہ رہا میں کہ دنیا کائنات دا کوئی مرزئی مرزے دی کوئی عیاری بدماشی کوئی گناہ سانو لکھ کے دے اگر یہ کتاباں چو ثابت نہ کریے مسلک اہل حدیث تے اسٹیج تے آنا ہی چھڑ دیاں گے. جاؤ کوئی دنیا دا گناہ ایسا لے آؤ جڑا مرزے چ موجود نہ ہوئے. میں اس گناہ نو گناہ ہی نہیں سمجھدا جڑا مرزے چ نہ ہوئے تے میں اس نیکی نو نیکی نہیں سمجھدا جڑی آمینہ دے لال چ موجود نہ ہوئے. کوئی نیکی ایسی لے آؤ جڑی ساڈے نبی چ موجود نہ ہوئے تے کوئی بدماشی ایسی لے آؤ جڑی کانے چ موجود نہ ہوئے. لے آؤ میں دکھانا مرزے دے اندر دنیا دی کوئی برائی ایسی نہیں جڑی مرزے چ موجود نہیں. اور تھانوں تے ڈوب کے مر جانا چاہیے. تھوڑا نبی مریا کتے وے لیٹرین چ شرم نہیں جی آئی؟ مر جو کتے نک ڈوب کے. جتھے نبی فوت ہوندا ہے اوتھے ہی دفن کریدا. اینو کنجر نو نپنا بھی اوتھے ہی چاہیدا ہی. اے دے منہ چ نا گٹر دا پیپ فٹ کر دے. تے میرے محبوب دی واری آئی فوت ہون دی. ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ. میرے آقا نے زندگی بھی جنت چ گزاری فوت بھی جنت دے وچ ہوئے. فوت ہون تو بعد قبر بھی. آج بھی مولانا اس روزے دے اتے 70,000 فرشتہ رب دیاں رحمتاں لے کے نازل ہو رہے ہیں. شرم نہیں جی آؤندی مقابلہ کراندے ہو آمینہ دے لال دے نال؟ حیا نہیں جی آؤندی جنوں ماسٹر کن پھڑا کے جدی ہیپی تے چھتر ماردا رہا ہے تو انہوں نبی مننا ہے؟ وہ بول دے نہیں ہے. ایڈا وڈا لے آدم ہے ہی کونی سی. ایک جیب چ گڑ رکھدا سی دوجے ٹھیلیاں ٹیما رکھدا سی مٹی دیاں. ہاں تے گڑ نہ جڑا نا وہ وٹوانی کردا سی تے مٹی کھائی جاندا سی. ایڈا عقل مند نبی. اور نبی انہوں آندے نے جدا رحمان خود استاد ہوئے. فرمایا ہو والذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین. الذین یتبعون الرسول النبی الامی الذی حرزا للأمیین. جدو امی دی نسبت عام لوگاں والو ایک دا مانا ان پڑھے. جدو امی دی نسبت نبی والے پھر امی انہوں آندے نے جڑا کسے انسان کولو نہ پڑھیا ہوئے ڈائریکٹ رب رحمان کولو پڑھیا ہوئے.
مائیکل ہارٹ ایک گزرے ہے، عیسائی رائٹر ہے، انہیں 100 دنیا کے 100 عظیم انسان کتاب لکھی ہے، وہ دے ٹائٹل دے اتے آمینہ دے لال دا نام لکھ دا ہے. پوچھے انہوں کیوں لکھے آندہ ہے؟ 90-99 آدمیاں دی سیرت دا مطالعہ کیتا ہے، کسے دے 5 استاد کہے دے 10 کہے دے 15، لیکن دنیا چیک واحد شخصیت محمد دی ذات ہے جدہ زمین دی دھرتی تے اللہ نے استاد بنایا ہی کوئی نہیں. انما انا بعثت معلما، آقا فرماندے نے منو پوری کائنات دا استاد بنا کے بھیجیا ہے. آنا میں انہوں نبی منیا ہے جدے ورگا کائنات ہے ہی کوئی نہیں، جدی نبوت شک نہیں، نبوت حق کے سچے پاک کے لا شک کے. پھر میں کیوں نہ کہہ دیاں مکے چن چڑھیا جد لو ہوئی. مکے چن چڑھیا جد لو ہوئی، سونا کالی کفر دی رات مکان نے آیا. راہوں پھلیاں جاندیاں رائیاں نو، گلی باغ بہشت وکھان نے آیا. پھسے ہوئے سن جیڑے وچ گناہاں دی دل دل، مشفق باؤں پھڑ بنے لا نے آیا. آؤ دیو مبارکہ سانو لوکو، ساڈے ستڑے نصیب جگاں نے آیا. یہ دی موت بھی ساڈے شیخ الاسلام دے مبالے دی شکل جی ہوئی. انہیں آپ ہی چٹھی لکھی، تنگ آ گیا نا مولانا دے مناظریاں تو تحریر تو تقریراں تو، مولانا ثناء اللہ امرسری نے پھڑ کے نا انہوں پھانے ٹھوک چھڑے. پھر تنگ آیا، انہیں آپ ہی چٹھی اگر میں جھوٹا تے میں مولوی ثناء اللہ دی زندگی چ مر جا، اگر مولوی ثناء اللہ جھوٹا تے میں وہ دی زندگی چ مر جا. مولوی ثناء اللہ اگر سچا ہے تو میں وہ دی زندگی چ مر جاواں، اگر میں سچا ہوں تو میری زندگی دے اندر ثناء اللہ فوت ہو جائے. اے 1908 چ جہنم واصل ہویا ہے. یہ تحریر لکھن تو بعد 1 سال 1 مہینہ 11 دن مرزا زندہ رہا ہے، تے مولانا اے دے مرن تو بعد 40 سال زندہ رہے. ایک گل سن لو پھر ہور تھانوں اللہ دے فضل نہ مزہ آئے گا. امرسر تے مرزیاں نے کیا کہ مولوی ثناء اللہ ساڈے اتھے آن کے نا امرسر چ ایک کہہ دے قرآن پڑھ کے اسٹیج تے چڑھ کے کہ حلف دے کہ مرزا مرنا مبالے دی شکل چ مریا ہے. اگر یہ حلف دین تو بعد مولانا ثناء اللہ امرسری 1 سال زندہ رہ جائے ہی مرزا یہ چھڑ دیاں گے. مولانا ثناء اللہ امرسری رحمت اللہ علیہ نو پتہ لگا امرسر گئے قادیان دے اندر جا کے اسٹیج تے چڑھ کے وضو کر کے قرآن پڑھ کے کیا قادیان دے مرزیو مرزا مرنا مبالے دی شکل چ مریا ہے تو تسا کیا کہ مولوی ثناء اللہ 1 سال زندہ رہ جائے میں 5 سال زندہ رہاں گا. مولانا گل سننے والی 5 سال زندہ رہاں گا. 5 سال منو کچھ نہیں ہو سکتا. بندے کہنے لگے مولانا ہے کی کیتا جے انہاں سال کیا تو ہاں 5 سال کیا چھڑے. مولانا ثناء اللہ امرسری رحمت اللہ علیہ فرمان لگے اوے اج میں 50 سال بھی کہندا نو نبی دی ختم نبوت تے یقین ہی انہا سی میں 50 سال بھی زندہ رہنا سی. منو 50 سال بھی کچھ نہیں سی ہونا. اہل حدیث دے علماء عصر حاضر حضرت علامہ شہید رحمت اللہ علیہ نے القادیانیہ کتاب لکھی لکھ کے نا آندے نے رمضان دا مہینہ میں سرانے رکھی تے رات نو خواب چ کی وینا روزے دے وچوں نا آقا علیہ السلام آئے نے باہر نال ابو بکر و عمر نے. حضرت علامہ شہیدہ نے میں بابے جبریل چ کھڑا اگے آقا کھڑے نے پیچھے ابو بکر و عمر کھڑے نے تے میں کہنا یہ ہستیاں اج کیویں آئیاں نے. آواز دین والا آندا ہے سان لئی یہ تیرے واسطے باہر آئے. یہ علامہ صاحب دا میں سچا خواب تھانوں سنا رہا.
آندنے نہ کدی نہیں آئیاں لیکن اج تیرے واسطے آئیاں نے. علامہ صاحب آندنے میری اکھ کھلی مسجد نبوی تے میناریاں چو آواز آ رہی سی اشہد ان محمد رسول اللہ. یہ اذان دی آواز آئی. میں صبح جا کے شیخ عبداللہ بن باز نو اپنی خواب سنائی. فرمان لگے ایسان لائی تینوں مبارک ہوئے جنا تو ختم نبوت تے کم کیتے اللہ نے سارا ہی قبول کر لیا. شہید اسلام علامہ احسان علی ظہیر، شہید عالم اسلام علامہ احسان علی ظہیر، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت حافظ محمد یوسف بسروری صاحب. اہل حدیث دے علماء بر صغیر روئے زمین چ پہلی کتاب القادیانیہ تے لکھن والے کون نے؟ حضرت علامہ شہید رحمت اللہ. اور اہل حدیث ہو تو انو اہل حدیث ہونا مبارک ہوئے. کوئی میدان بھی ہوئے آج بھی اس گئے گزرے دور دے اندر میری جماعت دے علماء خطابہ گلی گلی نگر نگر بات کہہ رہے نے کہ ایسا اہل حدیث دا عقیدہ منہج ہے کہ سادہ محبوب ذات دے لحاظ نہ بھی لا شریک ہے، بات دے لحاظ نہ بھی لا شریک ہے. وہ دی ذات جیسی کائنات چ کسے دی ذات نہیں، سونے محمد ورگی کائنات چ کسے دی بات نہیں. جڑا نبی دی ذات دے سامنے امتی دی ذات پیش کرے وہ ختم نبوت دا ڈاکو ہے. جڑا نبی دی حدیث دے سامنے امامہ دے قول پیش کرے میں انہوں ختم نبوت دا پاسبان نہیں سمجھتا. وہ پھر با زبان اللہ حضرت علامہ شہید چور دروازے کھول دیتے ہو کہتے ہو ڈاکہ پڑ گیا. چور دروازے کھلے ہوں گے تو ڈاکو آئے گا. اہل حدیث نے انشاءاللہ چور دروازے بند کیتے ہیں اور انشاءاللہ ہی بند کران گے انشاءاللہ. ایک بندہ اندہ حدیث ٹھیک ہے میری عقل دے خلاف ہے ہم نہیں مانتے، یہ ختم نبوت دا پاسبان ہے. حدیث ٹھیک ہے میرے امام دے قول دے خلاف ہے اسی نہیں مانتے. اٹھاؤ اصول کرخی کتاب مدارج پڑھائی جاندی ہے چاند صفات تے مشتمل. پتہ ہون نہیں پتہ پڑھائی جاندی لیکن میں پڑھی ہے. وہ دے اندر قاعدہ درجے قرآن حدیث دے مقابلے سے امام دا قول آ جائے قول نہ چھڈو قرآن حدیث چھڑ دیو. اٹھاؤ مفتی احمد یار خان نعیمی دی کتاب جال حق وہ دے آخر تے لکھ دے القرآن والحدیث یذلان. قرآن حدیث تے گمراہ کر دے اللہ بالمجتہد. لیکن روئے زمین تے کوئی جماعت اہل حدیث جیڑی آندی ہے اللہ تیرے نبی دی ذات جیسی کائنات چ کسے دی ذات نہیں، سونے محمد ورگی کائنات چ کسے دی بات نہیں. جیڑا نبی دی حدیث دا منکر ہے فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما. پورا پرا جاؤ گے ایہو حال روے گا. پانی صاف پینا ہی مدینے جانا پوے گا. سن کے تے مولوی نو سوچ ڈاڈی پئی ہے بنیا کی خوہ وچوں بو کیوں نہ گئی ہے. کہن لگا تساں سارا وس کر چھڈیا اے تے دسو خوہ وچوں کتا وی جے کڈیا. مولوی دی سوچ دا نشانہ لگا ٹیچے. کہن لگے مولوی جی کتا جے وچ جنہ چر خوہ وچوں کتا باہر آئے نا پانی پاویں سارا کڈو بو وچوں جائے نا. ایہو حال ہو گیا ہے دین والے خوہ دا. اے دے وچوں اوندا ہی ببو کا بدبو دا. دین والے خوہ دا نہیں پانی صاف رہ گیا اے دے وچ کتا تقلید دا پہ گیا. اورا پراں جاؤ گے ایہو حال روے گا. پانی صاف پینا ہی مدینے جانا پوے گا.
तो अबू बकर उस्मान पींदे रहे ने, उमर नाले अली जे जवान पींदे रहे ने। दीन वाला खूह जो वखरा लुआएगा, हशर नू नकम्मा ओ प्यासा मर जाएगा। दोस्ता तू कम दी गल क्यों नहीं मनदा? उत्थे इको ही हौज मदीने वाले चन दा, लैन लगी होएगी ए विच खड़े होणगे। कईयां इमामा उत्थे ठूठे फड़े होणगे, मंग पिन के झट जिन्ने अपना नगाना ही, दस कमलिया उन्हें तेनू की पियाना ही। सारे इमामा दे ख्याल दिलां विचों कट दे, फड़ लै मदीने वाला बाकी सारे छड़ दे।